والسلام على سبحان اللہ سید المرسلين أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد سبحان اللہ قال الله تعالى هو الذي يصوركم سبحان اللہ في الأرحام كيف يشاء صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الامين امداد کن از بندہ در بہرغم آزاد کن در دین و دنیا شاد کن یا شیخ عبدالقادر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسانا پیر کامل کاملہ رارا نما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما سارے سرکار نبی کے پیش کرو السلام سارے کھول کے پڑھو جٹان ایڈی بڑی ہستی بیٹھی ہے وقت دے ولی دی اولاد بیٹھی ایک ایک گل تے خدا دی قسم قرآن دی آیت پڑھدا ہے سنن دے موڑ وچ ہونا اللہ فرمایا سونیا دتیاں رضاواں تے ساریاں رب فرمایا سونیا نبی رسول پیغمبر میرے کر دیتے سارے عاشق تیرے سونے پیار وچ منی باجاں ماریاں ہن اللہ کو پوچھ لیے ربا والا کیویں ماری اللہ دا قرآن پیش کر لگا میرے اللہ نے محبوب نو بلایا کیویں اللہ فرمایا بدوہا لمن المرسلين سونیا پیار وچ منی وعدہ ماریاں اللہ کا قرآن فرما رہا ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا سونیا پیار وچ منی وعدہ ماریاں اللہ تعالیٰ فرمانے پہنے یا رسول کسنے قرآن پڑھدا جاواں نالے صلاۃ دا سرود دیندا جاواں نالے یا رسول اللہ پڑھدا جاواں قرآن
تینوں لبدا پھرے گا اللہ قرآن اندر فرما رہا ہے یا ایھا الرسول اللہ نے فرما رہا ہے یا ایھا الرسول بلغ ما انزل الیک سونیا پیار وچ میں بادا ماریاں سونیا پیار وچ میں اللہ فرمایا نبی رسول پیغمبر میرے کر دیتے سب عاشق تیرے سونیا کھیڈا رب تیرے لئی کھلاریاں اللہ فرمایا میں تا کن کدے نہ کہندا جے تو سجنا کول نہ بہندا سونیا سجنا ساریاں رضاواں تینوں دے دتیاں نے قرآن پہلا سپارہ چھڈ کے آخر جتھے اینڈ ہو جاندا ہے اگوں دوجا سپارہ شروع ہوندا ہے حافظ کول موجود نے گل کرن تو ہوے تے میں ذمہ دار اللہ فرماندا پیا قد نظا تکلب وجهک فی السماء اللہ دے نبی نماز پڑھ دیا پیا تیرا تے میرا سونا نبی نماز پڑھ دے پینے تے پچھوں بولے اے جی دین وی نواں لیاندا جے سارا کچھ نواں ہی لیاندا جے تے کعبہ وی آپدا بنا لو پہلے نماز ہوندا سی نا منہ بیت المقدس نوں کر کے پڑھیا کرنا اے ویکھو جی کعبہ ہے نا تسی نماز تہاڈی وکھری سلام تہاڈا وکھرا عبادت تہاڈی وکھری کعبہ وی آپدا وکھرا بناؤ میرے نبی نے نماز پڑھدیاں مسلماناں یار دا ورثہ بن اٹھیا رب نے فرمایا جبریل یا اللہ حکم ہوے فرمایا سجن دا ویل ہی پیا جا کے کہہ دے سونیا کی گل ہے یا اللہ پچھو تیرے نبی نوں تانے پہنے دے نے رب نے فرمایا ہوے کون ہے جڑا ساڈے سجن نوں گل کرے بابا صبر مدد نے محبوباں دے کدی غیراں کول نہ بھئیے سجن دی اتے اپنی کچھ نہ کہیے جے نچیا ماری منتا ہووے میری گھنگروئی بن لئیے ہو او در مرشدہ لوگ مول نہ چھڑیے در سجنا ہندا مول نہ چھڑیے چھتایوں دے جانے اے لئیے ہو والا اے جبریل یا اللہ حکم ہوے فرمایا قرآن ساڈا لے جا تے سوکھے لفظاں ترجمہ چٹاں نوں دس جاواں تے میرے یار دیاں گلاں سندا جائی سینہ مدینہ بناوندا جائی رب نے فرمایا حافظ موجود نے میں چلا جاواں تانوں قرآن کڈ کے ہر مولوی دا ترجمہ ہر مسلک عقیدے والے دا ترجمہ ایو ہی بنے گا قد نرا اللہ فرمایا تحقیق میں کلا نہیں راہ میں نہ کلے دیکھنا نرا اسی سارے بیٹھے ہیں نبی نماز پیا پڑھ دے نے اللہ تے رب دے فرشتے نبی ول ویندے بیٹھے نماز پڑھیا پڑھن لگیا منہ تھلے نو ہوندا ہے تے لوکاں نہ ودیا یا دا منہ تا اٹھیا اللہ فرمایا اسی ویڑے تایا یا اللہ کون کون فرمایا میں رب تے ستا آسماناں دے فرشتے تینوں دے او جبریل یا اللہ حکم ہوئے فرمایا سجن ویندا ہی پیا پوچھ یار کو کی گل ہے یا اللہ
جان دی پوچھ کی گل ہے سونیا رب کائنات دا محبوب بولیا جبریل سارے تانے پہ دیندے نے سونیا کوئی گل نہیں انہاں نوں تانے دین دے انہاں دا کام ہی جو تانے دینا تو یار ساڈا ہے جواب میں رب دینا یار سچ نو کہے فرمایا رب نے اعلان کیتا ہے او سجنا قیامت تک تیرے غلاماں نوں پتہ لگ جائے رب او جاندا جڑا یار جاندا ہے میرا محبوب جویں تو چاہے گا رب اوویں چاہے گا میرا نبی اوویں چاہندا ہے جویں رب چاہندا ہے رب فرماتا ہے محبوبا اج ساڈی چاہت تیری چاہت ہے منہ تسی کر لو نو قبلہ رب بنا دے گا یا اللہ میں کہ لوکاں نوں دساں تے پھر فرمایا بے تڑک ہو کے دس دے قرآن دے تجھے سپارے تے لکھ دیتا ہے یار دی رضا دے کعبہ بنایا ہے کہ نہیں نبی کچھ نہیں دے سکتا اور کعبہ آپدا بدل لو کھانا کعبہ میرے نبی دی چاہتے بنے اللہ رب العالمین نے فرمایا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها سجنا جویں تو راضی محبوبا جویں تو راضی بابا وارشا بول پہ آپ نے فرمایا پاویں ہو دریبا لکھے ہو عشق باد نجا کرنے بھول میاں خاطر عشق دے زمین آسمان بڑیا عاشقاں تے کرم رب دا جڑا عشق نو کرن معصوم میاں فرمایا سجنا جدھر تیرا چہرہ ہو جاوے جدھر یار منہ کر لے اللہ محبوبہ تیری رضا تے انہوں قبلہ بنا دے گا فرمایا قبلہ تردا سجنا جتھے تو راضی جویں تیری رضا راضی اوویں رب دی رضا راضی اللہ فرمایا سونے پڑھیے تیسرے سپارے کے اندر اللہ نے ارشاد فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء اللہ نے فرمایا لوگوں سنو میں کیڑا رب اللہ نے فرمایا هو الذی یصورکم میں او اللہ جڑا تصویراں بنانا میں مصوری فرمانا فی الارحام کتھے بنانا ہے فرمایا ماواں دیا شکماں اندر ماواں دیا رحماں دے اندر جڑی تصویر بنانا کڑی پیدا ہونی ہے تے بیٹی جے بچہ پیدا ہونا ہے تے بچہ اللہ فرمایا دی مصوری میں رب کرنا میں پوچھا یا اللہ کیویں کرنا فرمایا کیف یشاء فرمایا میں رب ہو کے جویں چاہواں جیڑی چاہواں تے ایک کٹ والا پیدا کر دیاں چاہواں تے منہ منگا چاہواں تے منہ سیدھا چاہواں تے سونا بنا دیاں چاہواں تے کالا بنا دیاں چاہواں تے گورا بنا دیاں اللہ فرمایا کیف یشاء میں جویں چاہواں اوویں بناونا بڑی محبت نال بڑے پیار نال ایسی کہونا جڑے تینوں سوال کریے یا اللہ ایک گل دے دس فرمایا میرے بندے پوچھ یا اللہ آدم علیہ السلام نو بنایا تے مرضی آپ دی کیتی جے نوح علیہ السلام نو بنایا مرضی آپ دی کیتی تے سبحان اللہ کہندا جائے آدم نو بنایا تے مرضی رب نے بولو بولو مرضی آپ دی اے میں گلاں اس واسطے کرنا پیا نبی دے میلاد پڑھن والے وچ تسی بھی شامل ہو جاؤ مرضی جے آدم نو بنایا مرضی اللہ دی اپنی نوح علیہ السلام نو بنایا مرضی رب دی اپنی شیش علیہ السلام نو بنایا مرضی اپنی کیتی اللہ فرماتا ہے میں کسی دا پابند نہیں ہوں جی چاہواں بناواں شیش علیہ السلام نو بنایا مرضی اپنی حضرت صالح علیہ السلام نو بنایا مرضی رب دی اپنی حضرت داؤد علیہ السلام نو بنایا مرضی اللہ دی اپنی حضرت یوسف نو بنایا مرضی اللہ دی اپنی حضرت شیش علیہ السلام نو بنایا مرضی اللہ دی اپنی صالح علیہ
سی میرے اللہ نے اپنی کی گئی اللہ نے پوچھا یا اللہ ایڈی کائنات کروڑا انسان بنائے مرضی اپنی کی ہو کوئی ایڈا بھی ہے جنہوں دی مرضی دے مطابق بنایا ہو اللہ پیدا لے گا جن جی مرضی تے بنایا اللہ نے فرمایا ہاں یا اللہ سانوں ہی دس دیو کون ہے یہ میں پڑھا کسی آپ دی کتاب تے کوئی کہہ سکتا کہ تہاڈی انکھیاں دی کتاب تے لکھا ہے کوئی جان بھی چلی ہوئے گا یہ میں آپ دی گل کراں تو سنیا دے مولوی آندے نے کہ دیوبندیاں دی رہنے جی ایک گھڑے دے مولوی آندے نے بھابیاں دی کہندے جی او گھڑے دے مولوی آندے نے آپاں سارے گھڑے چھڈ کے نالے گل نبی کولوں پوچھ لئیے نالے صحابہ کولوں پوچھ لئیے جو اجازت دیو پکی جیڑی سونے نبی پاک نے فرمائی آؤ میں بیان کراں میرے نبی پاک دی شان وچ کر گھڑیاں ایک دو گستاخیاں خبیثاں نے غیر مذہباں نے کہ حضور دے زمانے میں ایک ناک خاصی جدا نام سی حضرت حسان بن ثابت سرکار بیٹھے نے مسجد نبوی دے وچ گلشنے مصطفیٰ دے غلاماں حضور دے باغ نبوت صلی اللہ علیہ وسلم دے گلشن دے باغاں دی بہار اوتھے لگی ہوئی ہے صحابہ بیٹھے ہوئے نے اج کر کے کہ حضرت حسان کھڑے ہو گئے دوویں ہاتھ بننے عرض کی یا رسول اللہ عرض ایک فرمایا میرے غلام بول کی گل ہے سونیا کہ اجازت ہوئے تو تہاڈی انہاں لوکاں دے سامنے نعت نہ پڑھ لواں عشق نے جدوں کھچ پائی نا یا رسول اللہ میں چاہنا میں نبی پاک دی نعت پڑھا اے تے کردے نے تہاڈی شان دی گستاخیاں لو جی ساڈے بزرگاں نے جس نے بھی اللہ دے ولی نے انہاں ایک کیا پترو ایک ساڈے اپنے نبی پاک نو اللہ نہیں کہنا دوجا رب دا پتر نہیں کہنا باقی جنی بھی تعریف ہو سکتی جے کرو سونے دی تعریف تہاڈیاں تعریفاں تو بھی بد کیا زندگیاں تہاڈیاں مک جاندیاں کملی والے آقا دی شان نہیں مک سکتی ساڈے نبی دی شان عرفہ و عرفہ والا بلکہ ساڈے عشق دے امام الشام رضا فاضل بریلوی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے ایک دن صحابہ پاک بیٹھے تے گلاں پہ کرن بلکہ محفل میلاد ہو گئی سرکار دے ذکر میں ہوندے نے انبیاء دے ذکر ہو رہے ہیں تے حضور علیہ الصلوۃ والسلام اس محفل وچ تشریف لے آیا نبیاں دے ذکر کرنا صحابہ دی سنت ہے اس محفل وچ آنا میرے سونے نبی دی سنت سبحان قبر وچ تین سوال مرن تو بعد ایک بندہ قبر دے وچ چلا جاندا میں عام لوکاں نوں سوال کرنا جڑے منہ کر لینا چاہندے نا نہیں ہے حکومت پھاڑ لے گی بولی بھائی جی مرضی بندہ بولی جائے بولی دے تے کسے اعتراض کی ہو سکتا نا ہی نہیں کر رہنا قبر وچ ساڈے نبی پاک نے دسیا تین سوال ہونے نے بولو کنے جڑے طالب علم جڑے سٹوڈنٹ نے پیپر دینے انہاں دا پتر تین سوال ہی کیا تین سوالاں دے جواب نے او بندہ کبھی فیل ہو سکدا نہیں نکے دا سوال ہون نکے دا جواب ہون بندہ فیل ہو سکدا نہیں اور پہلا سوال سارے بول گئے پہلا سوال ہے انہاں تے آئے اللہ کون ہے جو تیرا رب کون ہے مگر رب نو مننا تو سارے پھر دے رولے تے کہ دو گلاں دے ہوندے الحمدللہ اسی تو دے پکے ہاں کشمیر دے ہوے پاسے بندہ مار کے جنازے دی سارا پنڈ اکٹھا کیتا ہوندا سی اصلی اللہ ماننے میں رب سارا بھی اللہ ہے اچھا لو جی قبر وچ ایک تے ساڈو سوال ہے ساڈے نبی نے فرمایا پوچھنا تہاڈا رب کیڑا ہے تے تسی تیرا میرا آخنا ساڈا رب اللہ ہے کی آخنا ساڈا رب اللہ دوجا سوال ہے ماں دینوں کا تیرا دین کی ہن اساں آخنا جی دین یا اسلام پوچھنا والے سانو ساڈا دین اسلام ہے حضور فرمایا عربی آندی ہوے بھاویں نہ آندی ہوے اودوں قبر وچ بندے نوں عربی بھی آندی نہیں ہوے سبحان اللہ اوتھے عربی بھی ہوئی بابا صاحب فرماتے میں ولی اللہ میرا رب اللہ تیرا دین کیڑا ہے دین الاسلام اگلا ہم تیجا سوال ہے میں پنجابی چ سوکھے لفظاں وچ دسنا ہے ما کنتا تقولو عربی پڑھن والے ذرا تھوڑی جی توجہ کرا جی کالا دا میں نے ایک نے آکھیا کالا دو نے آکھیا کالا تم تیناں
نے تسلیاں دا سیگا آکھیا ایتھے جڑا سوال ہے ما کنت تقولو تم کیا کہا کرتے تھے فی حق حاضر رجل اے کامل مرد بیٹھا ہے کامل مرد کون نے سارے سونے کملی والے ابھی جانے گے نبی تیجا سوال ما کنتا تکون فی حق حاضر رجل ایس رجل کامل تسی کی آدھے رہ جے ہن سوال ہو گیا جمع دا سیگا بھی تسی کی آدھے رہ جے اوتھے کلا نو نہیں بھی تو اینو کی آدھا رہے ما کنتا تقول فی حق حاضر رجل فی دا میں نے جڑے ایتھے موجود نے تیرے مزار دے اندر ایک دا ہے کہ عاشق دی قبر وچ یار تشریف لے آ رہے تے جڑا عام ہوندا پردہ دا ہندا او جڑے سامنے حسین دا نانا بیٹھا ہے دنیا دے جاننا ہے کہ نہیں اینج پردہ ہٹدا گیا سونے نو ویکھ لے گا کہ سچ کو پتہ تسی کی آکھنا میرا جذبان ہے آکھن گے تمہارا لوگ سکتے رہے نالے راضی ہوتے رہے سوال تینوں پہلا تیرا رب کون ہے رب اللہ دین کیڑا ہی اسلام تیجا سوال ہی ایس کامل مرد نو کیا نارے ہیں ساڑھے رنگے تے گنہگار جناب نے توفیق دیتی اسا کھنا یا اللہ ایک او شانہ والا نبی جدے ملاد پڑھ گئے اللہ کو نے کی شے منگی ہے ربا جنی زندگی دیتی ہوں سانو ساڑی اولاد ہوں سونیا کوئی آسرا نہیں ہو دنیا دے ہوتے محبوبہ کوئی آسرا ہے اللہ دائے اللہ کو بعد تیری ذات دائے اور جو بعد تیری آل دائے سونیا کسے دے مہر نہیں ہو کیوں کہ قبر چلی جانا ہے تے تینوں سیانیاں ہی گل بننی ہے یہ قبر میں چلی جہاں مسلمانوں نبی پاک علیہ السلام دے سالن تو بیر نہیں بنتی تے پھر دنیا کی کیوں نہ پیے تمہارا ہوں تمہارا یا رسول اللہ تیرے باجو نہیں ہوتا گزارا تیرے باجو نہیں ہوتا گزارا اپنے ایمان دادا کر لے میرے نبی مکے کے اندر جب اعلان نبوت کا چھوڑیا میرے نبی دا اعلان ہویا لوکی جب جب آ رہے ہیں مسلمان ہو رہے ہیں ایک مائی جڑی کملی ہے لینے پاتے ہوئے میں زلفا بچھڑیاں ہوئی ہیں منہ تے مٹی ہتھاں تے مٹی چہرہ مٹی نال بھریا ہویا ہے کدی گلیاں چ روندی جاندی ہے کدی انج جاندی ہے کدی کسے دا لیڑا پھڑ دیے ٹکا دے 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 وہ ڈگ پیندی ہے کدی کسے دا دامن پھڑ دیے لوکاں دے لیڑے پھڑ دیے لوکاں نوں جا کے مس کر دیے کپڑیاں نوں پھڑ دیے لوگ تکے دے دیندے نے ایک دن ایسا گزریا ماں میرا سونا نبی گلی گلی آ رہے ہیں بازارے بازار پہ ہوندے نے مائی دوڑی جا کے اپنے دل دا لیڑا لیا میاں صاحب فرماندے نے سونے دی شان کی ہے آپ گئی لوگ ہاتھ سلاتے دردار بہو ہاتھ سلا کے دردار عشق تیرا دے وہ پانی منگے کہ ماں خون نہ دے یہ دارو
چھیڑا سبحان اللہ آجا غلام یار نے بیس گل کی ترجمہ نہیں کی تھی آبر مندر میں تے تخت حالارے سبحان اللہ میاں رانجا جدو ساری روپ بٹا کدو آیا پہچان بچ کھیڑے آدی جدو ٹلیوں کن پڑوا آیا غلام یار کی جان دے نام مارم دے سونا میم تو مندرا سن لے غلام یار میری بھی سن لے فرمایا بول آپ فرمایا آہد احمد وچ فرق نہ بھولے قسم جی بڑی گل ترک جانا چاہیے آہد احمد وچ فرق نہیں بھولے ایک رتی پیٹ مروڑی دا ایک راجا لفظ آہد کے احمد احمد میں ایک میم ہے آہد دا معنی ہے اللہ ورگا کوئی نہیں آہد اگے بھی آہد سی ہوئے تو میم بھی مروڑی پاک کے رب نے دس دیتا میرے محمد ورگا بھی کوئی نہیں میرے نبی نے فرمایا اما جی کرنی ہے آدھی سونیا ہن میرا جی کردا تو کون ہوے تے دن میں آپ دے دکھڑے سنا سبحان اللہ سن دکھڑے غریباں دے دکھیا بھی دوا دینا جد وقت کرنا دا ہویاوے دیدار کرا دینا میں ہاتھ بن کے آنیاں میری سنن والا کوئی نہیں سی میں سونے غلام نہیں ہوں لوگوں نہ میں دیوانی ہوں نہ میں پاگل ہوں نہ میں وحشی ہوں لوگوں میں کپڑے بڑے عالم دی تھی ساجے سبحان اللہ عورت اپنی گل سنا دیے بھائی میں بڑے بڑے عالم دی تھی سا یا رسول اللہ میرا یپا قرآن دا عالم زبور دا عالم انجیل دا عالم کملی والے آؤ بدوہا دے مکھڑے والے آؤ میرا یپا میں چوری میں چھپا رہندا سی جدو قرآن زبور پڑھدا سی تیرا نام آندا سی قرآن پڑھدا سی محمد دا نام آندا سی انجیل پڑھدا سی یار دا نام آندا سی کملی والے آؤ میرا یپا بار بار روحن لگ پیندا سی سونیا میرا یپا روحن لگ پیندا سی میرے یا رسول اللہ میرا یپا جدو روندا اوے اکھروں میریاں میڑیاں تے ڈگدے سن اوتھوں ڈگ کے میرے یا رسول اللہ موڈیاں تے اوندے سن پیر پائے اتھروں ڈگدے رہندے سن ایک لگدا سی جویں پانی دی دھار وجی ہے یا رسول اللہ میرا پیو جدو روندا سی او پانی میرے سینے تے ڈگدا سی تیرا پیار میرے سینے چ آ جاندا سی یا رسول اللہ میرا پیو روندا سی اودے اتھروں ڈگدے سی تو میں تیے روندا کیوں سی یا رسول اللہ جدو تیرا نام آنا سی وار وار آنا سی عیسیٰ علیہ السلام نے فرمایا میرے زبان جڑا نبی آ رہا ہے او دا نام احمد ہوئے گا بدوہا دے مکھڑے والے آؤ یا سین دیا سیرے والے محبوبہ یا رسول اللہ میرا یپا روندا سی پہلے تے میں سنتی سا میں بڑی ہوندی گئی کیوں مینوں کول کھا لیندا سی مینوں آنا سی تیے آیا میں اور کسے نو کی سناواں تیے میرے تیے دکھڑے سن لے نالے میرے کولوں امانت لے لے یا بدوہا دے مکھڑے والے یا سین دیا سیرے والے یا رسول اللہ میرے میرا آخری ویلا آیا میں جوان ہو گئی میرے پیو نے کہا تھی یہ گل سن ابا جی کی گل ہے فرمایا یہ زمانہ نیڑے آ گیا نی بیٹی دکھیاں دا لاج آ رہا بے سہارے دا سہارا آ رہا نی تیے جدے نام میں تیرے دل دا سا او دا نام سن کے کیونکہ عشق نہیں ہے محتاج تکن دا
میرے پیو دا سر میری چولی وچ آندا نہیں تے مکے وچ اونے آنا ہی اودیاں تین نشانیاں ہوندیاں جیڑا اس نبی دا پلو پھڑ لے گا نبی پلو نہیں چھڑائے گا سبحان اللہ میرے پیے اس نبی تو باجو جس نبی دے ذکر عیسیٰ روح اللہ کر دینے پہ جس نبی دا ذکر قرآن دے اندر ہے جدا ذکر زبور دے اندر ہے جدا ذکر انجیل دے اندر ہے فرمایا بیٹی ان کری کہ یہ میری وسیلہ بچھانی دنیا دے کھاڑے راہ دے وچ بہ جاوی اس نبی دا دیدار ہو جائے گا بیٹی مکے دے وچ آنے آنا ہی اچھا با پھر فرمایا نہیں تیے جدو مکے دے وچ سونا آوے گا چاند پھیرے پکار پہ جائے گی سبحان اللہ مکے چاہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں مکے والا من لگ پئی تیرو لابدی ایک دن بیٹھے ہو میں سنیا ملک ڈگ پینے میں سنیا جدھر سن لیا ادھر ہی لویا گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا رسول اللہ مکے دے چاند پھیرے میں بیٹھی سا میں تیرا نام سنیا ایک آواز آ رہی ہے مکے چہار چفیرے سبحان اللہ پکار پہ گئی آج دنیا پہ درے یتیم آیا بت ڈگ پہ ویکھن پوترے